پاک نے فرمایا سبعۃ یظلھم اللہ فی ظلہ یوم لا ظل الا ظلہ۔ کل قیامت دا دن ہوئے گا، ادوں کوئی درخت نہیں ہوئے گا میدان محشر اندر سوائے اللہ دے عرش یا اللہ دے سائے تو علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا۔ آپ نے فرمایا او دے اندر ایک بندے نو بلایا جائے گا میدان محشر اندر بڑیاں گرمیاں دے اندر، بڑیاں تپشاں دے اندر، فرمایا کہ ایک بندے نو بلا کے اللہ اپنے عرش دا سایہ عطا کرنگے۔ محبوب جی او دی نیکی کیے، او دا کام کیے۔ فرمایا رجل دعاتہ امرات ذات منصب و جمال فقال انی اخاف اللہ۔ جنوں کوئی حسن و جمال والی عورت، مالدار عورت، عام بازاری عورت دی گل نہیں کی تھی، فرمایا حسن و جمال والی عورت، اچے منصب والی عورت، امیر ترین عورت، حسین و جمیل عورت دعوت دے گناہ دی، آجا میرے نال رات گزار لے، آجا میرے نال خلوت اختیار کر لے۔ او نوجوان کہہ دے انی اخاف اللہ، میں اللہ دے کولوں ڈرنا وا، میں اے جڑا اندھیر نہیں کرنا، اے جڑا ظلم نہیں کرنا۔ جویں جناب یوسف نے فرمایا کہ اے ظلم زلیخا میں نہیں کر سکتا، اس ظلم اندر میں اپنے حقاں نو نہیں رنگ سکتا۔ جس مالک نے ٹھکانہ دیتا ہے میں اس گھر دے اندر ایسی حرکت نہیں کر سکتا، میں اللہ کولوں ڈرنا وا، اللہ دے کولوں ڈرنا وا، اللہ دیاں پناہاں دے اندر ہونا وا، تیرے سارے ہاتھ گنڈے تو، اے تیرے سارے کام تو۔ جناب یوسف علیہ السلام نے پیغام دیتا ہے تے آپ نے فرمایا جڑا نوجوان کہہ دے زنا تو بچدا ہویا، میں اللہ دے کولوں ڈرنا وا، زنا نہیں کردا، اپنے آپ نو بچا لیندا ہے۔ آپ نے فرمایا کل قیامت والے دن جدوں ساری دنیا پریشان ہوئے گی، اللہ اپنے عرش دا سایہ عطا کر دیں گے۔ اللہ